صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے سبحان اللہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے جدو میں کہنا ہے نا آمنے سامنے تسی ہاتھ اٹھا کے گواہی دینی ہے صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے گل محبت دی ہوئے گی دوواں والوں جانے کی کہن گے آمنے سامنے صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے تو جو ہے میں بڑا خوبصورت شعر پڑھنے لگا ایک ہے ذات خدا ایک حبیب خدا ایک دسانی نہیں ایک ہے سب تو جدا ایک بنان چ ہسی ایک بنان وچ ہسی ایک بنان چ ہسی ایک بنان وچ ہسی کنے دس پھین گے آمنے سامنے صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے اگلا شعر تے ہن میں ویکھنا پے تسی کتنی ایک سبحان اللہ بول دے زخم پتھراں تے جا کے وکھاوے گا جو جو بیتی خدا نو سناوے گا ایک سناوے گا غم ایک ونڈاوے گا غم ایک سناوے گا غم ایک ونڈاوے گا غم حوصلے دین گے آمنے سامنے صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے صدیہ عرشاں تے طالب نے مطلوب نو ایک باری محمد نہ پڑھو درود پاک میں اس کے بعد منفرد دو شعر اور آخر امام علی مقام دی بارگاہ دو شعر پیش کر کے زیادہ چاہتا درود پاک والو ہوندے ڈیر وڈے لجپال نوکر زارا دے جی نوکر زارا دے ہوندے ڈیر وڈے لجپال نوکر ہاتھ اٹھا لو زارا دے جی نوکر زارا دے جی نوکر زارا دے رہندے مرن تو بعد بھی نال نوکر زارا دے جڑا بندہ ہوتا تھا بلند کرے رہندے مرن تو بعد بھی نال نوکر زارا دے جی نوکر زارا دے جی نوکر زارا دے نوکر زارا دے
آتے میں نوکر زارا دی دساں کوئی داتا داتا دے نا تو سبحان اللہ بولو نا اگلا کوئی داتا کوئی خواجہ پاک پتردہ کوئی راجہ پاک پتردہ کوئی راجہ بہت کلندر لال نے نوکر زارا دے نوکر زارا دے بہت کلندر لال نے نوکر زارا دے نوکر زارا دے نوکر زارا دے اگلا شعر ایک سوز پیر سائیں دے کلمہ رکھ کے یہ شعر سنا لگا تارے انوی سون نہیں دے فجر بھی جلدی ہون نہیں دے تارے انوی سون نہیں دے فجر بھی جلدی ہون نہیں دے کر دے یار کمال نے نوکر زارا دے نوکر زارا دے کر دے یار کمال نے نوکر زارا دے نوکر زارا دے نوکر زارا دے اس دا بھی آخری شعر اچھا میں پوری منقبت پڑھ لئی ہے تو تسی پچا گئے ہو میں تھوڑے پنڈ گل میں دوسری باری حاضری ہے میری کہ اس شعر تے میں تھوڑی سبحان اللہ سننی کہ تسی ذوق والے بندے ہو یا بس ایویں ہی بیٹھنا دے ہو حسن حسین دی پاک ہے امی سارے حاکم اے دے کمی سارے حاکم اے دے کمی کل غوث کتب ابدال نے نوکر زارا نوکر زارا دے کل غوث کتب ابدال نے نوکر زارا دے نوکر زارا دے رندے مرن تو بعد بھی لال نے نوکر زارا دے نوکر زارا دے